بھمبر اج صحیح چڑھی گئی، بہت زیادہ پانی ہلی جیہڑا نا چڑھدا پیا، بہت زیادہ پانی آیا پیا۔ ایہہ لے۔ ایہہ پانی دیکھیا، سارا جیہڑا ہے نا ایریا پانی نے کور کیتے ہے۔ تے ادھروں ایس سائیڈ تے وی بہت زیادہ جیہڑا نا پھیلدا پیا پراں لالے موسے والی سائیڈ ول۔ او کیا آ جوان اوئے، زندہ باد۔ دوجا وی گیا جوان اوئے۔ بارش توں بعد جی لالے موسے دا بازار دیکھو، چھلاں ماردا پیا۔ انج ای جس طرح نہر، بہت زیادہ۔ دیکھاں جی لالے موسے دا بازار تے پانی دیکھو جاندا پیا۔ بہت زیادہ بارش ہوئی ہے۔ اج اونج وی جمعہ ہے تے بارش دی وجہ توں بند ہے بازار۔ اچھا جی، دن ہے اج فرائیڈے دا، 30 اگست، تے ٹائم ہو گیا جی تقریباً جیہڑا نا 12 دا۔ تے ایتھے میں آیا لالے موسے، تے بھمبر جیہڑی ہے اج صحیح پانی جیہڑا نا چڑھیا جی بھمبر۔ ایہہ دیکھو نیڑے جا کے اوتھوں پل توں میں دکھانا، پل تے بہت زیادہ بندے جیہڑے نا دیکھیا اوتھے کھلوتے نیں، تے پانی جیہڑا ہلی اکٹھا ہو کے پیا آندا بھمبر چ، بہت زیادہ پانی آ رہیا۔ ایہہ لہندے والی سائیڈ تے میں کھلوتے ہاں ہلی، تے پراں جا کے پل تے جیہڑا نا تہانوں دکھانا۔ ایتھے میں لالے موسے آیا تے بارش جیہڑا نا جس ٹائم میں گیا اس ٹائم we لگی سی، کل وی بارش ہوئی ادھر ساڈے ول، تے اج وی جیہڑا نا صبح دی بارش لگی، سٹل جیہڑا بارش ہوندی پئی۔ تے ایہہ پل تے میں کھلوتے آں لالے موسے جیہڑا بھمبر والا، تے بہت زیادہ پانی آ رہیا جی۔ ایہہ دیکھیا بہت زیادہ جیہڑا نا بھمبر چ پانی پیا آندا ہے۔ ایہہ ادھروں وی دیکھو جی، دکھن والی سائیڈ تے بہت زیادہ پانی آ رہیا ہے۔ دیکھاں جی گند بلا پانی جیہڑا نا، پانی وی ہلی نرا مٹی ہے تے بہت زیادہ جیہڑا نا پانی آ رہیا۔ دیکھیا ادھروں پربت والی سائیڈ توں آ رہیا تے ادھر دیکھیا، ادھر زیادہ کھل رہیا سارا ایریا، پراں عالی سید تائیں بہت۔ اچھا جی، بھمبر وی اج پوری آئی ہے تے عوام وی جیہڑا نا بھمبر دیکھن رج آئی ہے۔ دیکھیا پانی جیہڑا نا بہت زیادہ آندا پیا، ہلی پچھوں پانی اکٹھا ہو کے پیا آندا۔ ایہہ پربت والی سائیڈ توں پیا آندا ہے تے دکھن دیکھیا زیادہ پانی جیہڑا نا کھل رہیا ہے۔ ایتھے زیادہ سپریڈ ہویا، زیادہ ایریا جیہڑا نا کور کیتے آ۔ ایہہ پراں عالی سیدڑی تائیں دیونے ول سارا پانی پانی جیہڑا ادھر پیا جاندا بہت زیادہ۔ اوہ اوتھے جیہڑی ٹھل بندی پئی نا، اوہ گیس دا پیپ ہے۔ اوہ دیکھیا اگوں رکاوٹ بنی، اس واسطے اوہ جیہڑا نا اوہ لین دی لہر جیہی نظر پئی آندی۔ پانی اینا اگے کدے دیکھیا جی نکیو کونی؟ نہیں، نہیں۔ اچھا، پہلی وار؟ پہلی وار۔ ممی کئی سالاں بعد پہلاں دیکھ، او تیری خیر جو مار گیا چھال جوان۔ او دوسرا مار گیا ای۔ اللہ راکھا۔ تیسرا وی جوان گیا ای۔ مڑے وا پورے انجوائے کر رہے نیں جی، پانی بہت زیادہ ہے تے جنے چھالاں ماردے نیں جان دے۔ نکل آئے نیں دو جوان۔ تے پتہ نہیں فل سیٹ، او تیری خیر ہو جائے۔ جا راضی آں تیرے تے۔ نیکسٹ۔ انہاں نوں بھکھ لگ گئی دنیا نوں۔ ٹاپ کھا کے تے پکوڑے سموسے کھا کے جو ہن مارن دے چھال ہن۔ پورا ماحول بنیا جی اس ٹائم جیہڑا برج ہے نا بھمبر والا، لالے موسے والا، پبلک کراؤڈ بہت زیادہ ہو گیا تے سٹل جیہڑا ہے نا پانی ہالی ہور پیا آندا پچھوں، بہت زیادہ پانی چڑھ رہیا جی۔ دن ہے اج فرائیڈے دا، 30 اگست 2024، تے پانی جیہڑا ہے ایہہ بہت زیادہ آندا پیا۔ دیکھیا پربت والی سائیڈ توں بہت زیادہ پانی آ رہیا۔ او جوان کدھر لمک گیا؟ او تے تھلے ٹر گیا، مینوں شک اوہدے تے برج دے۔ او تھلے جوان گیا لمک کے جی، نیڑیوں ہو کے چھال مارے دا۔ دوجا جوان وی گیا وا۔ او گیا آ جوان اوئے، زندہ باد۔ دوجا وی گیا جوان اوئے، زندہ باد۔ او گیا جوان تھلے، جیہڑا برج دے تھلے ہویا۔ او تھلے ہی ٹر گیا۔ او نکلیا جا کے۔ لمی چبی ماری جوان نے۔ بڑی وڈی چیز اے۔ ہلا؟ تہانوں پتہ۔ اچھا۔ اچھا، ہاں نے۔ تماشے کردی جاندی اے۔ اچھا۔ او سفیدا لبھدے ای انہاں نوں۔ اے اک ہور جوان مارن لگا جی۔ او ماری۔ او گیا جی۔ اے پانی دیکھیا، سارا جیہڑا نا ایریا پانی نے کور کیتے ہے۔ تے ادھروں اس سائیڈ تے وی بہت زیادہ جیہڑا نا پھیلدا پیا پراں لالے موسے والی سائیڈ ول۔ ادھر خواص پور والی سائیڈ تے بن دے نال سمجھو لگ گیا چڑھدے والی سائیڈ تے، تے ہالی لہندے والی سائیڈ تے جیہڑا نا پانی پراں پیا چڑھدا ہے۔ او بن دور ہے، او جتھے مکان نے نا، اوتھے بن ہے، حد جیہڑی ہے بھمبر دی، تے پانی ہالی کافی اورے تے ادھروں تے جیہڑا نا نال لگ گئے، ادھروں وی نال لگ گئے تے ادھروں وی جیہڑا نا ہالی کافی پراں بن۔ یہ نا، اٹھیا پیشاب کیتا ہے، وضو کیتا ہے، ہولی ہولی رڑک آیا۔ اسے کنیاں کھائیاں تے ہن فیر لگیاں نے، لگیاں نہیں پیاں۔ آہو، ہن تے لگی اے بارش۔ ڈیم پانی دے حافظ انہاں نے آکھیا پانی آندا پیا پچھوں روڈ دے۔ آہو۔ توبہ، توبہ، یا اللہ۔ الحمدللہ جی، فجر دی نماز ادا کر لئی۔ دن ہے اج فرائیڈے دا، 30 اگست 2024۔ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووے، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج تھرسڈے دا، 29 جولائی 2024، تے ٹائم ہو گیا جی اپروکسیمیٹلی 11 دا۔ تے وعلیکم السلام۔ ناں؟ عبداللہ۔ عبداللہ۔ علی رضا۔ علی رضا۔ سناؤ ہاں، کیا حال چال نے؟ ٹھیک ٹھاک۔ موسم کیسا ہے؟ موسم انجوائے والا ہے۔ مال؟ مال وی سارا۔ رجدا پیا دیہاڑے؟ رجدا۔ فل انجوائے کر رہیا؟ فل انجوائے۔ اللہ پاک نے سارے سمجھو کال کڈھے نے ایتکی، ہیں؟ ایتکی سارے کال نکلے۔ ساون چنگا لگا؟ ساون چنگا، ساون چنگا۔ ہالی لوڑ ہے بارش دی، کونی؟ نہیں، کونی لوڑ۔ بس؟ بس۔ بس۔ اگے تے جیٹھ سی تے کہندے او سوکا لگ گیا اے، سوکا نکل گیا اے۔ سوکا نکل گیا۔ اچھا، جیسا کہ تہانوں میں پریویس ولاگاں چ دسیا کہ ایتکی اینی کو بارش ہوئی اے ساڈے گجرات ایریے چ کہ اینی میں اپنی جیہڑا نا ہوش جنی بارش تکی، اینا ساون نہیں لگیا اے وی۔ ایتکی تے ریتاں تے وی پانی کھڑے آ نا وے۔ اوہ نا جھیلاں بن گئیاں نیں، ایہہ تے پانی کھلوتے آ، پانی کھلوتے آ۔ حالانکہ میرا جگہ ساڈے تے اودھر جیہڑا ایریا، اوہ تے تسی دیکھیا ہونا اے، اوہ چھپڑا جیہڑا نا ساڈا سانبھ کے دو سائیڈاں توں لہہ گیا، کیونکہ اوتھے پانی دو سائیڈاں توں پیندا تے جیہڑا نا کھوبھا بن گیا۔ ہور سناؤ ہاں مڑیا، ٹھیک ٹھاک ہو؟ ہور سب ٹھیک ٹھاک۔ ہاں جی، علی رضا، تیرے کول پہلاں پچھنے آں، توں جو آنا مجھاں نوں جیہڑا نا اگوں اک وار ڈاکاں۔ اچھا جی، پہلا جیہڑا کوئسچن اے نا، ویری سمپل، ویری ایزی۔ ساڈی قومی سبزی کیہڑی اے؟ بھنڈی۔ زبردست۔ دوجا سوکھا سوال، قومی کھیل؟ ہاکی۔ ایکسیلنٹ، زبردست جی۔ آج تے جوان جیہڑا نا پورا تیار ہویا اے۔ لاسٹ اور آخری کوئسچن، ساڈی قومی زبان؟ پنجابی۔ نہیں، ایہہ تاں سمجھو مادری ہوئی نا ساڈے پنجاب چ۔ اردو۔ قومی اردو، زبردست جی۔ اچھا جی، ماشاءاللہ، علی رضا نے جیہڑا نا تریوے کوئسچن جنے پچھے نیں، تریوے اوہ کریکٹ آنسر دتے نیں۔ تے ہن آ گیا جی عبداللہ، ایہدے کول پچھنے آں جی فرسٹ کوئسچن۔ ہاں جی عبداللہ، قومی مسجد؟ فیصل مسجد۔ ماشاءاللہ جی۔ قومی ترانہ؟ پاک سرزمین شاد باد۔ زندہ باد۔ لاسٹ اور آخری کوئسچن، قومی شاعر؟ علامہ اقبال۔ رحمت اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، زندہ باد جی، زندہ باد۔ Both of this boy very intelligence. Pakistan زندہ باد۔ زندہ باد ہو گیا جی۔ جی ٹائم ہو گیا 2:30 دا تے بارش صبح وی جھٹی لائی، پھنڈا ہی آیا، اینی زیادہ نہیں وسی ہے۔ تے ہن وی دیکھیا بدل گجدا وی پیا اے۔ تے ایس سائیڈ توں جیہڑا نا دکھن تے چڑھدے والی گٹھ توں بہت زیادہ بارش پئی آندی اے، کن من لگی وی اے۔ ایہہ دیکھو سیاہ کالا بدل جیہڑا نا ایدھر بنیا گٹھ دے تے آندا پیا جی وسدا۔ ایدھر تیری کن من ای۔ دیکھو بدل ہن چونہہ پاسے بنے آ۔ ایہہ پربت لہندے تھوڑا گھٹ اے۔ تے ایہہ جیہڑی گٹھ اے نا، اچھا جی، کل وی بارش ہوئی اے تے اج جیہڑا رات وی، ہن وی سرگی، فیر پانی ڈیم کڈھ گیا۔